تے درد فراق تیرے دا مینوں، درد فراق۔ بھائی بشیر صاحب جی، عارف کھڑی سرکار نے بڑا قابل غور بند پیش کیتا، توجہ چاہواں گا۔ تے درد فراق تیرے دا مینوں، او تاپ رہیا نت، او چڑھیا۔ تے اوہیو درد دوا ساڈا، اور نہیں کوئی اڑیا۔ تے منجی نامرادی والی جس دن دا میں او چڑھیا، تے شربت تیرا نام محمد پیتا جاں جی او سڑیا۔ تے گل میری ہتھ تیرے سجنا، تے گل میری ہتھ تیرے سجنا، اچا ساہ نہ بھرنا۔ تے جو کجھ چاہیں سو او چنگا، جو آکھیں سو کرنا۔ تے نال مصلحت ایہہ اپنی کوئی نہ کوئی تکیا بھرنا۔ تے وین عشق دے کفر محمد آپے نوں چت دھرنا۔ تے سدا نہ روپ گلاباں اتے، تے سدا نہ باغ بہاراں۔ تے سدا نہ بھج بھج پھیرے کرسن، تے طوطے بھور ہزاراں۔ تے چار دیہاڑے حسن جوانی مان کیا او دلداراں۔ تے سکدے اسیں محمد بخشا کوئی پرواہ نہ یاراں۔ تے ربا کس نوں پھول سناواں، تے درد فراق ربا کس نوں پھول سناواں، درد دلے دا سارا تے کون ہووے اج ساتھی میرا، درد دکھیاں ونڈاون آرا۔ تے جس دے نال محبت لائی، تے جس دے نال محبت لائی چا لیا غمخواراں، تے سو منہ دسدا نہیں محمدو، کیوں میرا چارہ۔ واہ جی واہ جی، ماشاءاللہ جی، دیکھو کتنی پیاری آواز، اور پتہ کہ تلفظ دا پتہ لگدا ہے۔ انشاءاللہ تسی اس نوں کتابی طرز نوں سنو گے، پسند آوے گا۔ پسند آوے تاں اپنی رائے ضرور دیویا کرو۔ تہاڈی جیہڑی رائے ہوندی ہے نا، اوہ انرجی ہوندی ہے، مثلاً ساڈے واسطے کہ اسی جیہڑی کوشش کرنے آں پئے، اسی جیہڑی سٹرگل کرنے آں پئے، اوہدے چ اسی کتنی حد تک کامیاب آں۔ تسی اگر اپنی رائے دیندے ہو تے فیر اسی ایہہ سمجھنے آں کہ اسی جیہڑی کوشش کرنے آں پئے، اسی جس فیلڈ وچ جیہڑا تک زور لانے آں پئے، اوہدے چ کنا کو کامیاب آں۔ اس واسطے اپنی رائے ضرور دیویا کرو، ضرور دسیا کرو کہ مثلاً اسی جیہڑا کم کرنے آں پئے، اوہدے چ اسی کنی حد تک کامیاب آں۔ تہانوں گان دا شوق ہے، تسی مثلاً آواز تہاڈی سٹ کھاندی ہے، تسی ساڈے نال رابطہ قائم کرو تے انشاءاللہ جناب اسی تہانوں اک اچھا پلیٹ فارم مہیا کراں گے۔ ٹھیک ہے جی۔ تے میاں جی، تسی ایہدا دھیان کر لیا۔ تے جناب اچھا پلیٹ فارم مہیا کراں گے اور ساڈی جتنی مثلاً ہو سکے نا، اسی تہاڈی مدد کراں گے۔ ٹھیک ہے جی۔ تہاڈی آواز جیہڑی اگر سٹ کھاندی ہے تے ساڈے نال رابطہ قائم کرو۔ ساڈے ٹیلیفون نمبر جناب تھلے لائن وچ وی چلدے نیں پئے، تھلے وی لکھے ہون گے۔ ٹھیک ہے جی، شکریہ سر، بے حد مہربانی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ تعالیٰ تہانوں جناب ٹھیک ٹھاک رکھے، جتھے جتھے وسدے ہو پئے۔ سانوں وی ماڑا جیہا یاد رکھیا کرو اپنیاں دعاواں وچ، ٹھیک ہے؟ دعاواں دیا کرو سانوں تھوڑیاں تھوڑیاں۔ اسی تہانوں انٹرٹینمنٹ دینے آں، اسی تہانوں جناب اوہ چیزاں جیہڑیاں تسی بھلدے جاندے ہو نا پئے، اوہناں ول لے کے جانے آں، ٹھیک ہے؟ تے اسی اپنی کوشش چ کنے کوئی کامیاب آں، فیر ویکھدے ہو تے ماڑا جیہا تھلے کمنٹس وچ لکھ چھڈیا کرو، ٹھیک ہے جی؟ ساڈے واٹس ایپ دے نمبر وی ہن نیں، اوہناں تے ماڑا جیہا دس چھڈیا کرو، بھائی جی سیف الملوک سندے پئے تے اصغر شاہ ہوری آئے شیر گڑھ والے، تے چس آئی ہے، ٹھیک ہے؟ چس آوے تے ضرور دسیا کرو۔ اچھا، شاہ ہوری جیہڑے انداز وچ ہن جناب سنان لگے نیں نا، ایہہ انداز جیہڑا نا ایہناں دے بزرگاں دا ہے، ٹھیک ہے؟ جناب سید اکبر شاہ صاحب جیہڑے نیں، اوہ اس طرح پڑھدے سن کتابی طرز وچ ہی، لیکن سٹائل تھوڑا جیہا نا اوہ وکھرا سی۔ شاہ ہوری تہانوں سنان گے تے تہانوں خود محسوس ہووے گا۔ اور یقین کرو، میں تے سندا رہیا شاہ ہوراں نوں وی تے ایہناں نوں وی سننا پیا، تے انج ہی لگدا ہے کہ مثلاً جیویں شاہ ہوری پڑھدے نیں پئے۔ تے جناب سید اصغر شاہ صاحب، لو شاہ جی، کرو۔